بے مولا علی فرما دے کدیاڑے میں کام تو آیا میں ویکھیا فاطمہ کردی صفائی پیاں کردیاں سیدہ فاطمہ برتن دھو رہیاں آٹا بنا رہیاں تے مولا علی آکے کہندے فاطمہ انج لگ دے طبیعت سنبھل گئی فاطمہ مینوں انج لگدا جویں طبیعت ٹھیک ہو گئی سیدہ زہرا کہندیاں نے علی راتی خواب وچ بابل ملیا میں دامن پکڑ کے عرض کیتی بابا دھیاں نال انج نہیں کریدا بابا بیٹی دنے بھی روندی آ بیٹی رات بھی روندی آ بابا یا تے تسی آ جو یا فاطمہ نو کول بلا لو کہ میرے بابا جان کہندے نے بیٹی فاطمہ تیاری کر لے صبح سارے نبیاں نو نال لے کے بیٹی میں تیری روح دا استقبال کرنے آواں گا سیدہ زہرا کہندیاں نے علی میرا آخری ویلا آ گیا ہے مولا علی دا بادو پکڑیا کمرے چ لے گیا امام حسن تے حسین و نبی کریم دے روزے والا توڑ دیتا ادھر سیدہ فاطمہ زہرا تے مولا علی بیٹھ گئے میرے نبی دی بیٹی کہہ دیئے علی میں تر چلی علی بڑی زندگی میں تیرے نال گزاری علی میں تیرے بچیاں دی ماں لگنی آخری ویلا آ گیا جاتی بری فاطمہ ہاتھ جوڑ دیا جے کدی آواز ماری ہوئے میں نہ سنی ہوئے علی میں فاطمہ معافی مانگنی مولا علی ہاتھ چھڑا کے فرمایا فاطمہ نانا انجدی گل نہ کر میں تیرے تے بڑا راضی تو نبی دی بیٹی میں فقیر بندہ بڑی سونی عمر میرے نال گزاری تے سیدہ فاطمہ کہندیاں نے علی میں تر چلی جدو میری روح نکل جائے میرا جنازہ رات نو لے کے جایا آج تک کسے میرا قد بھی نہیں ویکھیا کوئی جنازہ ویکھ کے نہ آکھے او ویکھو نبی دی بیٹی دا جنازہ پیا جاندا ہے علی میرا جنازہ بھی رات نو لے کے جایا مولا علی فرما دے فاطمہ گل پوری ہوے گی سیدہ زہرا کہندیاں نے علی میں تر چلی زندگی کٹھیاں گزاری ہے علی مینوں بھول نہ جایا جے میری قبر تے آندیاں جاندیاں رہیا جے مولا علی فرما دے فاطمہ گل پوری ہوے گی سیدہ زہرا کہندیاں نے علی میں تر چلی میری دھی زینب دا خیال رکھیا علی میرے پتر حسن دا پیار کریا میرے بیٹے حسین دا پیار کریا جنہ دیاں ماواں مر جاندیاں اولاداں ساری عمر قطانہ لگ کے روندیاں علی میری اولاد نہ پیار کروائی مولا علی فرمانے فاطمہ بڑا پیار کرانا ادھر دونوں آپس وچ گلاں کر دینے ادھر امام حسن تے حسین میرے نبی دے روزے ول جا رہے تے دو سونیاں صورتاں سامنے آ گئیاں انہاں آکھیا پترو گھر چلے جاؤ ماں تر چلی نانے دا روزہ لب جائے گا ماں دوجی بری نہیں آنا دونوں شہزادے اپنے گھر ول آ رہے آ کے دروازہ کھڑکایا اماں تیرے پتر دونوں شہزادیاں نے آنکھیں ماں دے قدماں تے سر رکھیا میرے نبی دی بیٹی دی روح پرواز کر گئی تے شہزادے رو کے کہہ رہے ماما والے ماما دے کولی کہتے سے فریاد لے جان دے مویا ماما والے رو رو کہتے آپ ہی چپ کر جا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پتہ بیٹی دی تربیت کیسی کی تھی آج کو بیٹی ننگے سے گھروں باہر نکلے آکو نا بیٹی سے تو دوپٹہ لے آج دی بیٹی آج دی بہن آج دی عورت اگو کہہ دیئے لے آنکھ دا حیاء ہونا چاہیے دوپٹے سے کی رکھے
ਕਿਸੇ ਬੀਬੀ ਨੂੰ ਆਖੋ ਬੀਬੀ ਦੁਪੱਟਾ ਲਿਆ ਕਰ, ਹਯਾ ਕਰਿਆ ਕਰ, ਚਿਹਰਾ ਢਾਂਪ ਕੇ ਗਲੀ 'ਚ ਜਾਈਦਾ, ਇੰਜ ਨਹੀਂ ਜਾਈਦਾ। ਤੇ ਅੱਗੋਂ ਔਰਤ ਕਹਿੰਦੀ ਹੈ ਅੱਖ ਦਾ ਹਯਾ ਹੋਵੇ ਨਾ ਤੇ ਦੁਪੱਟੇ 'ਚ ਕੀ ਹੈ। ਤੇ ਮੈਂ ਉਸ ਬੀਬੀ ਬਹਿਨ ਤੇ ਔਰਤ ਨੂੰ ਪੁੱਛਣਾ ਚਾਹਨਾ, ਤੇਰੀ ਅੱਖ ਦਾ ਹਯਾ ਮੁਹੰਮਦ ਦੀ ਬੇਟੀ ਦੇ ਅੱਖ ਦੇ ਹਯਾ ਤੋਂ ਬਹੁਤਾ ਤੇ ਨਹੀਂ। ਤੇਰੀ ਅੱਖ 'ਚ ਜ਼ਾਰਾ ਪਾਕ ਦੇ ਹਯਾ ਨਾਲੋਂ ਬਹੁਤਾ ਹਯਾ ਤੇ ਨਹੀਂ ਨਾ। ਤੇ ਪਤਾ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਬੇਟੀ ਦਾ ਪਰਦਾ ਕੈਸਾ ਹੈ। ਇੱਕ ਦਿਨ ਸਰਕਾਰੇ ਦੋ ਆਲਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈहि ਵਸੱਲਮ ਗਰਮੀਆਂ ਦੀ ਦੁਪਹਿਰ ਤੇ ਸੈਯਦਾ ਫਾਤਿਮਾ ਜ਼ਾਰਾ ਦੇ ਘਰ ਦੇ ਕਰੀਬ ਤੋਂ ਗੁਜ਼ਰੇ। ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਵੇਖਿਆ ਕਿ ਜ਼ਾਰਾ ਪਾਕ ਨਾ ਗਰਮੀਆਂ ਦੀ ਦੁਪਹਿਰ ਤੇ ਤੰਦੂਰ ਵਿੱਚ ਰੋਟੀਆਂ ਲਾ ਰਹੀਆਂ। ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿੰਨਾ ਕੁ ਪਿਆਰ ਆਇਆ। ਸਰਕਾਰ ਖਰਾਮਾ ਚੱਲੇ ਤੇ ਬੇਟੀ ਦੇ ਕੋਲ ਆਏ। ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਤੇ ਨੇ ਬੇਟੀ ਜੀ ਬਾਬਾ ਆ ਪੇੜਾ ਮੈਨੂੰ ਦੇਵੇਂ ਨਾ, ਮੈਂ ਵੀ ਰੋਟੀ ਨਾ ਲਾਵਾਂ। ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਪਕੜ ਕੇ ਨਾ ਇੱਕ ਰੋਟੀ ਲਾਈ ਤੰਦੂਰ ਵਿੱਚ, ਰੋਟੀ ਲਾ ਕੇ ਮੇਰੇ ਨਬੀ ਚਲੇ ਗਏ। ਥੋੜੀ ਦੇਰ ਗੁਜ਼ਰੀ ਨਾ ਤੇ ਸੈਯਦਾ ਫਾਤਿਮਾ ਜ਼ਾਰਾ ਸਿਰ ਦੇ ਵਾਲਾਂ ਤੋਂ ਲੈ ਕੇ ਤੇ ਪੈਰਾਂ ਦੇ ਨਾਵਾਂ ਤੱਕ ਬੁਰਕਾ ਪਾਇਆ ਤੇ ਸੈਯਦਾ ਜ਼ਾਰਾ ਘਰੋਂ ਨਿਕਲੀਆਂ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਪਿੱਛੇ ਜਾ ਰਹੀਆਂ, ਹਜ਼ੂਰ ਦੀ ਬਾਰਗਾਹ ਵੱਲ ਆ ਰਹੀਆਂ। ਤੇ ਪਰਦੇ ਦਾ ਆਲਮ ਇਹ ਹੈ ਕਿ ਸਿਰ ਦੇ ਵਾਲਾਂ ਤੋਂ ਲੈ ਕੇ ਪੈਰਾਂ ਦੇ ਨਾਵਾਂ ਤੱਕ ਬੁਰਕਾ ਹੈ। ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਬੇਟੀ ਇਤਨੀ ਹਯਾ ਵਾਲੀ ਹੈ ਕਿ ਜਿਹਦੇ ਸਿਰ ਦਾ ਵਾਲ ਸੂਰਜ ਤੱਕ ਹੀ ਨਹੀਂ, ਜਿਹਦੇ ਸਿਰ ਦਾ ਵਾਲ ਵੀ ਸੂਰਜ ਨਾ ਵੇਖਿਆ। ਇਤਨਾ ਹਯਾ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੀ ਬੇਟੀ ਦਾ। ਸੈਯਦਾ ਜ਼ਾਰਾ ਪਾਕ ਨੇ ਬੁਰਕਾ ਪਾਇਆ। इसे बात सुनी कहता जब कभी गैरत इंसानी का सवाल आता है, जब कभी गैरत इंसानी का सवाल आता है, फातिमा ज़हरा तेरे पर्दे का ख्याल आता है, फातिमा ज़हरा तेरे पर्दे का ख्याल आता है। कौन है दिवाली दे गुलामों सिर दे वाला तो लेके पैरों दे नामा तक बुरका पाया। ते नबी करीम दी बेटी फातिमा मेरे नबी दी बारगाह वाले आ रही हो। जिदों तेरे ते मेरे आका दी नजर बेटी ते पै गई, कौन है दिवाली उठ के खलो के बेटी नु सीने ला लिया। ते सीने ला के मेरे आका फरमाया बेटी फातिमा अजे हुण ते तेनू मिल के आया, मेरे पीछे की लेना अर्द की थी बाबा मैं ताया रोटियां मैं भी लाया, रोटी तुसा भी ला के आए हो। अब्बा जी जड़ियां मैं लाया ने पक गईयां ने, जड़ी रोटी तुसा ला के आए हो पक दी कोई नहीं। कौन है दिवाली बेटी नु सीने ला के फरमाया बेटी फातिमा ओनू अग किवें जला सकदी है जिन्हों हाथ मुहम्मद दे लग गए। जिन्हों हाथी मुहम्मद ने लग गए। पर्दे दा आलम में जब बाहर निकली ते सिर दे वाला तो लेके पैरों दे नामा तक बुरका पाया। अदीदा ने गिरामी ये कदर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बड़े नाज़ाना बेटी नु पालिया। हुजूर दा बेटी ना प्यार ही बड़ा, मेरे नबी अपनी बेटी ना मुहब्बत ही बड़ी कर दे। ते पता मुहब्बत दा आलम की है जो तो तेरे ते मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बेटी नु शादी की थी ना सैयदा फातिमा पाक दी हजरत अली पाक नाल। ते मेरे नबी बेटी नु आप अली पाक दे वेड़े छड़न आए ते छड़ के आके ना हजूर एक प्याले च पानी मंगवाया। पानी मंगवा के मेरे नबी ने दम फरमाया। दम फरमा के ना सैयदा ज़ारा पाक ते मौला अली पाक ते छट्टे मारे ते छट्टे मार के ना हजूर अल्लाह दी बारगाह च दुआ की थी या अल्लाह जिद्दी सोहनी ए जोड़ी है ना एडी सोहनी जोड़ी अगों अता फरमा। या अल्लाह जितनी हसीन जोड़ी है वे एवें दी जोड़ी अगों दे। अगले जुमले सुनोगे तड़प जाओगे। नबी पाक हजरत ज़ारा पाक दे सिर ते प्यार दे के फरमाते ने धीए अली दे वेड़े छड़ के चलिया वेला ध्यान ना गुजारी कायनात दे अंदर मर्दां विचों अली वर्गा मर्द कोई नहीं। ते अली पाक दी कंध ते हाथ रख के ज़रूर फरमाते ने अली तू भी वेला ध्यान ना गुजारी सारी कायनात ते चाती मार के वेख मुहम्मद दी बेटी वर्गी बेटी भी कोई नहीं। मेरे नबी ज़ारा पाक नु अली पाक दे वेड़े छड़ के गए। फिर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम बेटी नु मिलन आना जाना हजूर सैयदा ज़ारा पाक नु मिल के जांदे ते ए मिल के जाना भी दसदा जदों धीयां तोड़ दईए ना ते पिछों ला वारस नहीं कर दई रहीआं।
تیاں نو ملن جلن جانا بھی محمد مصطفیٰ دی سنت ہے میرے نبی زارہ پاک نو ملن آپ ہوندے سن تے ایک دن ایسا بھی عالم آیا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم تشریف لے تے زارہ پاک بڑیاں کمزور سن حضور فرماتے نے بیٹی فاطمہ کمزور کیوں بابا جی علی پاک مزدوری واسطے جاندے نے مزدوری نہیں لب دی اج کنے دن ہو گئے نے کھادا کچھ نہیں وہ یار جنہ دے صدقے سارا جگ پیا پلدا ہے اس گھرانے دا عالم ہے بابا جی میں کھادا کچھ نہیں نبی پاک اللہ دی بارگاہ وچ دعا کیتی یا اللہ میں تیرا نبی دعا کرنا آج تو بعد میری دھی فاطمہ نو افاقہ نہ دیویں تے سیدہ زہرا پاک واسطے میرے نبی دعا کیتی نا وہ دعا دا اتنا اثر نکلیا زہرا پاک فرما دیا نے حضور دی دعا دا صدقہ کچھ نہیں بھی سے نہ کھاندے انج لگدا سی جویں ہنے ہی کھا کے بیٹھے دعا میرے نبی نے کی تھی عزیزاں گرامی قدر سرکار بیٹی نو ملن آندیاں جاندیاں رہنا او بے نبی آیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم ذاتی طور تے دنیا تو پردہ کر گئے میرے نبی دا وصال ہو گیا سیدہ زہرا پاک دا اپنے باپا جاننا پیاری بڑا کون ہے دیوانی دے غلاموں سیدہ فاطمہ دی نے بھی روندیاں نے میرے نبی دی بیٹی اپنے باپے نہ بڑا پیار کر دیئے اپنے ابو نو یاد کر کے سیدہ فاطمہ دی نے بھی روندیاں نے راتی بھی روندیاں نے تے رو رو کے کہدیاں نے ترگے نے دلدار دلانے تے بدنوں چک مہارا اجڑی مستی نظری آوے تے کٹ کٹی جدی آرا نالے اپنے ابو نو یاد کر دیا نالے سیدہ فاطمہ روندیاں نے تے بابا نو یاد کر کے کہہ دیا نے تر گئے وہ سانو کلے چھڑ کے تے پاگے وچ فکراں پاٹی لیر پرانی وانگری تے ٹنگ کے وچ ککراں سیدہ زہرا اپنے بابا نو یاد کر کے دن رات روندیاں رہنا ایک دیاڑی عورت آ کے کہہ دیا نے فاطمہ دنے بھی رونی ہے رات بھی رونی ہے یا دنے رونیا کرو یا راتی رونیا کرو تسی دن رات روندیاں نے تے نبی دی بیٹی کہدی کیویں نہ رواں جنہاں نو ویکھ کے جوندی رہی میرے بابا جان دنیا تو پردہ فرما گئے تے زہرا پاک کہدیاں ہونگیاں لگیاں والے چپ نہیں کر دے کہ پاوے دئیے لکھ دلا سے تر جاون محبوب جنا دے کہ او جاون کیڑے پاسے نبی دی بیٹی دے دن رات روندیاں گزر گئے جناب مولا علی فرما دے کدیاڑے میں کام تو آیا میں ویکھیا فاطمہ کردی صفائی پیاں کر دیاں سیدہ فاطمہ برتن دھو رہیاں آٹا بنا رہیاں تے مولا علی آ کے کہندے فاطمہ انج لگدے طبیعت سنبھل گئی فاطمہ مینوں انج لگدا جویں طبیعت ٹھیک ہو گئی سیدہ زہرا کہدیاں نے علی راتی خواب وچ بابل ملیا میں دامن پکڑ کے عرض کیتی بابا دھیاں نال انج نہیں کری بابا بیٹی دنے بھی روندی آ بیٹی رات بھی روندی آ بابا یا تے تسی آ جو یا فاطمہ نو کول بلا لو تے میرے بابا جان کہندے نے بیٹی فاطمہ تیاری کر لے صبح سارے نبیاں نو نال لے کے بیٹی میں تیری روح دا استقبال کرنے آواں گا سیدہ زہرا کہدیاں نے علی میرا آخری ویلا آ گیا ہے مولا علی دا بادو پکڑیا کمرے چ لے گیا امام حسن تے حسین نو نبی کریم دے روزے والا توڑ دیتا ادھر سیدہ فاطمہ زہرا تے مولا علی بیٹھ گئے میرے نبی دی بیٹی کہدی ہے علی میں تر چلی
علی بڑی زندگی میں تیرے نال گزاری علی میں تیرے پچھیاں بھی ماں لگنی آخری ویلا آ گیا جاتی بری فاطمہ ہاتھ جوڑ دیا جے کدی آواز ماری ہوئے میں نہ سنی ہوئے علی میں فاطمہ معافی مانگنی مولا علی ہاتھ چھڑا کے فرمایا فاطمہ نانا انجدی گل نہ کر میں تیرے تے بڑا راضی تو نبی دی بیٹی میں فقیر بندہ بڑی سونی عمر میرے نال گزاری تے سیدہ فاطمہ کہہ دیا علی میں تر چلی جدو میری روح نکل جائے میرا جنازہ رات نو لے کے جایا آج تک کسے میرا قد بھی نہیں ویکھیا کوئی جنازہ ویکھ کے نہ آکھے او ویکھو نبی دی بیٹی دا جنازہ پیا جاندا ہے علی میرا جنازہ بھی رات نو لے کے جایا مولا علی فرما دے فاطمہ گل پوری ہوے گی سیدہ زہرا کہندی علی میں تر چلی زندگی کٹھیاں گزاری ہے علی میں تو بھول نہ جایا جے میری قبر تے آؤندیاں جاندیاں رہیا جے مولا علی فرما دے فاطمہ گل پوری ہوے گی سیدہ زہرا کہندی علی میں تر چلی میری دھی زینب دا خیال رکھیا علی میرے پتر حسن دا پیار کریا میرے بیٹے حسین دا پیار کریا جنہ دیا ماما مر جاندیاں اولاداں ساری عمر قدانا لگ کے روندیاں علی میری اولاد نہ پیار کروائی مولا علی فرمانے فاطمہ بڑا پیار کرانا ادھر دونوں آپس جے گلاں کر دینے ادھر امام حسن تے حسین میرے نبی دے روزے بن جا رہے تے دو سونیاں صورتاں سامنے آ گئیاں انہیں آ کے پتروں گھر چلے جاؤ ماں تر چلی نانے دا روزہ لب جائے گا ماں دوجی بری نہیں آنا دونوں شہزادے اپنے گھر والے آ رہے آ کے دروازہ کھڑکایا اماں تیرے پتر دونوں شہزادیاں نے آنکھیں ماں دے قدماں تے سر رکھیا میرے نبی دی بیٹی دی روح پرواز کر گئی تے شہزادے رو کے کہہ رہے ماما والے ماما دے کولی تے سے فریاد لے جان دے مویا ماما والے رو رو تے آپ ہی چپ کر جا عزیزان گرامی یہ قدر خاندانی ایسا جا کے بھی اینا دیا یادہ قیامت تک زندہ رہنے دیا 3 رمضان نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پیاری بیٹی فاطمہ زہرا وصال فرمایا یہ دنیا تو چلے گئے آج بھی اینا دا ذکر خیر باقی ہے کیونکہ ایک خاندان ہے ہی ایسا کہ جا کے بھی اینا دی یاد زندہ رہے گی اگر میں موضوع نو طویل کراں تے بڑا وقت درکار ہے کیونکہ اساں محفل تو پہلے ایک شیڈول بنایا سی مولانا نادر صاحب انہاں بھی ایک فرمائش کر دیتی ہے چلو میں وہ بھی پڑھ دینا تے ایک فرمائش اور بھی میرے ذمہ ہے جے تواڈی اجازت سبحان اللہ نال ہوے تے وہ بھی سنا دینا بھائی حسن دے مالک خطیب پاکستان حضرت علامہ مولانا حسین انداز حسین آواز اور آل سنت دے خوبصورت خطیب حضرت علامہ علی حسنین گردیجوی صاحب بھی تشریف لے آ رہے ہیں تو اسی کوشش کریں گے کہ ایک شعر حضرت سیدی سلطان باؤدانہ کو بھی سنیں گے سبحان اللہ وہ بابا پڑھ دیں چانگدہ بابا بولے شور کوڑ دی نگری دا تاردار بولیا تو اسی کوشش کر کے ایک شیر انہاں کو بھی سنیں گے تو ہن تو سبحان اللہ فرماؤ تو میں فرمائشاں پوریاں کراں انہی دنوں آ جان بھائی زہرا تیرے پتراں دے احسان بتھیرے نے
زہرا تیرے پتراں دے احسان بتھیرے نے اسلام تے جو کیتے او دان بتھیرے نے زہرا تیرے پتراں دے اور وچ دنیا دے دسدا نہیں حسنین جیا کوئی وچ دنیا دے دسدا نہیں حسنین جیا کوئی اونج صاحب کردار تے انسان بتھیرے اونج صاحب کردار تے انسان بتھیرے نے زہرا تیرے پتراں دے اکبر دی ازاورگی دیسی نہ ازا کوئی اکبر دی ازاورگی دیسی نہ ازا کوئی نت دین مسیتاں وچ آزان بتھیرے نے زہرا تیرے پتراں دے آیا خدا واللہ قرآن اکلا ہے آیا خدا واللہ قرآن اکلا ہے پر زہرا دے گھرانے وچ قرآن بتھیرے نے زہرا دے گھرانے وچ قرآن بتھیرے نے سیدہ تیرے پتراں دے تابش دیا مرزانوں دیو آپ شفا بی بی آقب دیا مرزانوں دیو آپ شفا بی بی بولنا ہی تیرے در تو لقمان بتھیرے سیدہ تیرے پتراں